تے تیلی اپنی نمازاں نو لائیے، تے تیلی اپنی نیکیاں نو لائیے، تے تیلی اپنے آپ نو لائیے، تے تیلی اپنی چنگائیاں نو لائیے، تے تیلی اپنی قبر نو لائیے، تے تیلی اپنے اعمال نو لائیے۔ اوے تیلی نہیں لانی، لوگاں دے بارے ٹھردے رہو، اللہ آسمان تو رحمت بھیجے گا۔ یہ دلوں سڑدے رہے پھر سن لو ایمان بھی خطرے اور خیر بھی ختم۔ ایک بلند آواز سے نعرے کا جواب دے، نعرہ تکبیر، عظمت مصطفیٰ، شان صحابہ، شان صدیق اکبر، نعرہ تکبیر۔ اب آپ کے سامنے خطاب کے لیے دعوت دوں گا فاضل نوجوان، مقرر شریفیال، محبوب عوام حضرت مولانا قاری عبداللہ سلفی صاحب ملتان، وہ آپ کے سامنے مخصوص انداز میں خطاب فرمائیں گے۔ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة۔ توحید رب دی کسے جگہ تے بیان ہووے تو ستارانے، توحید رب دی کسے جگہ تے بیان ہووے تو ستارانے، رسال خبراں تو روز پڑھ دیں، قرآن ہووے تو ستارانے، تے تو جو کچھ کریں دا پہ آئیں بندیا، اے روز معاشر حساب ہو سی، تو جو کچھ کریں دا پہ آئیں بندیا، اے روز معاشر حساب ہو سی، فون آوے تو اٹھی باندھیں، اذان ہووے تو ستارانے، تے شیطان کھڑا ہے ایک پاسے، شیطان کھڑا ہے ایک پاسے، ایمان صحابہ نال کھڑے، ہر عقل مند تے غیرت مند انسان صحابہ نال کھڑے، تے کئی نشہ کر کے لکھی ہے، کئی پیسے گھن کے لکھی ہے، تاریخ دے ورکے پاڑ کے سٹ قرآن صحابہ نال کھڑے۔ انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستو، بزرگوں اور بھائیوں، کافی دیر تو تساں احباب الحمدللہ ثم الحمدللہ معزز علماء کرام دے بیانات سماعت فرما رہے ہو۔ دعا ہے اللہ رب العالمین تو
کہ اللہ تعالی ساڈا ایتھے مل بیٹھنا اپنی بارگاہ عالیہ دے اندر قبول و منظور فرمائے۔ آج دے دور دے اندر ہر بندہ کسے نہ کسے دکھ اور کسے نہ کسے پریشانی دا شکار ہے۔ پرفتن دور ہے، ہر گھر دے اندر، ہر معاشرے دے اندر، ہر علاقے دے اندر، ہر خاندان دے اندر، ہر سوسائٹی دے اندر فتنے ہی فتنے نے، دکھ ہی دکھ نے، پریشانیاں ہی پریشانیاں نے۔ بندہ سوچ دے اس پریشانی تو بچ جاواں، اگے تے موج ہی موج ہے، پھر اودے تو وڈی پریشانی بندے دے سامنے ہوندی ہے۔ اس دکھ تو بچ جاواں، اگے موج ہی موج ہے، لیکن اس تو بڑا دکھ اودے سامنے ہوندا ہے۔ یہ دکھاں دا دور ہے اور ہر کسے نو دکھ نے، تانوں دکھ، مینوں دکھ، ہر بندے نو دکھ۔ اگرچہ دکھاں دی پریشانیاں دی نوعیت علیحدہ علیحدہ ہو سکتی، قسم و قسم دے دکھ نے، کسے نو اولاد دا دکھ ہے، کسے نو والدین دا دکھ ہے، کسے نو رشتہ داراں دا دکھ ہے، کسے نو کاروبار دا دکھ ہے، کسے نو رزق روزی دا دکھ ہے، کسے نو فصل دا، یعنی عجیب عجیب دکھ نے۔ کسے بیماریاں دی وجہ تو کوئی پریشان ہے، پریشانی ہر کسے دے نال ہے۔ اسی چونکہ مسلمان ہاں اور مسلمانہ دا ایمان اور عقیدہ ہے کہ ساڑھے ہر قسم دے دکھ اور پریشانی اور مشکل دا حل اللہ دے قرآن اچ موجود ہے، سونے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان اچ موجود ہے۔ اسی انہاں دکھاں تے پریشانیاں تو بچن لئی علماء کرام تو رہنمائی حاصل کردے رہنے ہیں۔ کئی بزرگ تسی آپ ماشاءاللہ میرے نالوں زیادہ بہتر سمجھ دے ہو، بہتر جان دے ہو، اور اللہ تواڈی علم دے اندر، صحت دے اندر، عمر دے اندر مزید برکت عطا فرمائے۔ میں دعا دینا بندے آمین گھٹ آندے نے، میں کوئی تواڈے کول چندہ تے نہیں منگنا انج، آمین تو تانوں ہی دعا دیتی ہے نا، تے تسی آمین تے آکھ چھڈو۔ اللہ رب العالمین تو دعا ہے اللہ اساں ساریاں نو جہنم تو آزاد فرما دے۔ سبحان اللہ، میں کو نہیں اخواہ نہیں اچھی آکھو تے فلانا نہیں بولدا تے وہ محلہ نہیں بولدا، یہ میرے کو اخواہ نہیں ہوندا، پتہ نہیں میرا کمزوری ہے، لیکن تسی دعا دی واری آمین لازمی آکھنا ہے۔ درود پاک جس ٹائم پڑھنا ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نام پاک آوے، درود پاک لازمی پڑھنا ہے۔ تے تیسری ریکویسٹ یہ ہوئے گی کہ جو میں سوال کراؤں دا جواب دے دینا، دیو گے نا انشاءاللہ۔ ہاں میں لمبی دیر تے کوئی نہیں گفتگو کرنی، کیونکہ ایک میں طالب علم ہاں اور میں طالب علم ہی چند سبق سمجھ کے چند نصیحتاں تساں احباب دے سامنے پیش کرنی ہیں۔ اسی مسلمان ہاں، ساڑھے دل دی یہ خواہش ہوندی ہے کہ ساڑھے دکھ دور ہون، اور ساڑھے دکھ ساڑھا ایمان ہے، ساڑھا یقین ہے کہ اللہ دے قرآن تو حل ہو سکتے نے، سونے نبی پاک دے فرمان تو حل ہو سکتے۔ کئی بزرگ ملدے نے آندے نے قاری صاحب فلانا ذکر سی وظیفہ سی نا جڑا فلانے قاری صاحب کو پوچھیا سی، انہاں دسیا سی بھی اے وظیفہ کر تے تیرا مسئلہ حل ہو جائے گا۔ انہاں 100 واری آکھیا آئی میں 200 واری پڑھ چھڑیا ہے، لیکن مسئلہ حل نہیں ہوندا پیا۔ تسی کوئی وظیفہ دسو ایسا میں وظیفہ کراں تے مشکل دور ہو جائے۔ ان دے بزرگ موجود نے، ساڑھے معاشرے چ موجود نے، شاید تواڈے چ نہ ہون، ساڑھے علاقے تے ہے نے اس طرح دے بندے، مینوں آ کے دس دے نے، سانوں آ کے بیان کر دے نے، اس لئی میں بات بیان کر رہا۔ ساڑھا ایمان ہے کہ جیڑا بندہ ایت الکرسی پڑھے، ایت الکرسی پڑھن دے نال بندہ اللہ دی حفاظت جا جاندہ ہے، اللہ فرشتیاں دے ذریعے ہو دی حفاظت۔ اللہ قاری صاحب اساں تے پڑھ ایت الکرسی تھک گیا، نقصان بھی ہون جو ہے، دکھ بھی ہون جائے نے، ٹینشن بھی ہون، ساڑھی تے حفاظت ہی کو نہیں ہون دی۔ فلاں قاری صاحب نے دسیا سی اللہ تعالیٰ دے قرآن دی سورہ بقرہ 41 دن اپنے گھر وچ پڑھو تے جن دور ہو جاندے نے، جن نس جاندے نے، بھج جاندے نے۔ اساں قاری صاحب 41 دن کی، 41 ہفتے کی، 41 مہینے تو بھی زیادہ ہو گیا، پڑھ تھکیاں، ساڈا تے ایک بھی جن دور نہیں پیا ہوندا۔
چھوٹا جہا بچہ سی انہوں سایا پیا سی جوان ہو گیا دکھ حالے تک نال لئی پھردا میرا وہ پریشانی حال نہیں کوئی اور مسئلہ کوئی قاری صاحب کی تے دسو کوئی انج دا خاص بندہ ہوئے جے کول میں جاواں تے میرا دکھ دور ہوئے ایمان تہاڈا بھی ہے ایمان میرا بھی ہے کہ قرآن اور حدیث تو ہی دکھ دور ہونا ہے جیڑے قاری صاحب کو لساں چلے جائیے نا اسلام آباد یا جیڑے قاری صاحب کو لساں کراچی چلے جائیے انہیں کوئی اپنا فتوہ نہیں دینا انہیں بھی اللہ دے قرآن وچوں مسئلہ بیان کرنا ہے تے سونے نبی پاک دے فرمان وچوں مسئلہ بیان کرنا ہے جیڑے قاری صاحب کو لسی کراچی دم کران جانا ہے اس قاری صاحب نے بھی کوئی اپنے لفظ تے جملے نہیں پڑھنے یا اللہ دا قرآن پڑھنا ہے یا سونے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان پڑھنا ہے کیونکہ اسی مسلک اہل حدیث نال تعلق رکھ دیں اور الحمدللہ اہل حدیث کے دو اصول اطیع اللہ و اطیع الرسول قاری صاحب وہ حدیث جڑی بخاری شریف ہے جاندی ہے حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ میں ہلے تانوں مزاج چیک کر رہا تسا سننا کی اس تو بعد انشاءاللہ سنانا شروع کراں گا ہلے تے دیکھ رہا نا بھی کیڑا ادھر ادھر ویندا ہے کیڑا اٹھدا بیٹھدا پیا ماحول بنا لئیے نا اس تو بعد انشاءاللہ پھر تقریر شروع کراں اس صحیح حدیث ہے ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ نے او جڑا بندہ جدا علاج نہیں سی ہو رہا قوم قبیلے دا سردار دیہات تے بستی اچ رہن والا انہوں 7 باری سورہ فاتحہ پڑھ کے دم کیتا او بیمار جدا علاج نہیں سی ہوندا پیا ٹھیک ہو گیا سی قاری صاحب اساں 700 باری پڑھ چڑیے ساڈی بیماری دور نہیں ہوئی انج ہے کہ نہیں ہے اس طرح مسئلہ اسی طرح ہی مسائل نبی پاک دی حدیث ہے صدقہ کرو خیرات کرو صدقہ کرن دے نال 70 بلاواں ٹل جاندیاں نے 70 اسی صدقے کر کر تھک گئے ہیں ساڈی ایک بلا بھی نہیں ٹلدی پئی ساڈی ایک بیماری بھی دور نہیں پئی ہوندی آخر وجہ کی ہے ہن تسی میرے ال توجہ کرو تے میں تانوں ایک بات سمجھاواں دو وجوہات ہو سکدیاں نے یا تے اے وجہ ہو سکدی ہے کہ جیڑا اثر پہلے قرآن میں موجود سی نبی پاک دے فرمان وچ موجود سی یا تے وہ اثر ختم ہو گیا ہے یا پھر کوئی اور وجہ دوسری اے ہو سکدی ہے ساڈے پڑھن والا جیڑا اثر ہے نا وہ ختم ہو گیا چونکہ اسی مسلمان ساڈا ایمان اور عقیدہ ہے اللہ دے قرآن دی تاثیر جس طرح نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے نازل ہویا سی پہلے دن تو جو تاثیر اللہ دے قرآن وچ موجود سی اج دے دن تک اور قیامت دی صبح تک یہ تاثیر اللہ دے قرآن وچ اسی طرح موجود رہے گا جو خیر اور برکت دا خزانہ اللہ دا قرآن بن کے آیا سی نبی پاک دے دور مبارک تو لے کے قیامت تک ایدی برکت اچ بھی کوئی کمی نہیں ایدی خیر اچ بھی کوئی کمی نہیں انہوں شفا اللہ نے بنایا ہے ایدی شفا ہونے اچ بھی کوئی کمی نہیں یہ قیامت تک اسی طرح خیر اور برکت دا ذریعہ بن کے رہے اسی مسلمان ہاں ساڈا عقیدہ ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں احادیث دے اندر جس طرح پہلے اثر موجود سی آج بھی اسی طرح اثر موجود ہے ہن میں طالب علم نو جڑی بات سمجھ آئیے وہ دوسری وجہ بندی ہے وہ اے وے کہ اثر ساڈے تے نہیں ہو رہا فالٹ کوئی نہ کوئی ساڈے اندر موجود ہے قرآن اچ بھی اثر موجود ہے حدیث اچ بھی اثر موجود ہے لیکن ساڈے تے اثر کیوں نہیں ہو رہا ساڈے اندر ایک ایسا فالٹ آ گیا ہے جن نے ساڈے قرآن حدیث والے اثر نو کھا چھڈیا وہ کیڑا فالٹ ہے وہ فالٹ ہے وے کہ اسی ایک دوسرے نو برداشت نہیں کردے ہے تھوڑی توجہ میں وضاحت کر دیں اسی ایک دوسرے نو برداشت نہیں کردے اسی کسے نو ہسدا نہیں ویکھ سکدے خوش نہیں ویکھ سکدے کسے دی کامیابی میرے کول برداشت نہیں ہوندی اس وجہ تو قرآن حدیث میرے تے اثر نہیں کر رہا اس بیماری نو بلا اسلام دے نظر وچ کیڑی آندے کی بیماری آندے نے ہاں تھوڑے تھوڑے بول دیو جنہاں نہیں آندا او نال والے کول سن کے بولو تے صحیح کی آندے نے سارے بولو جنہاں نہیں آندا میں آکھے سن کے بولو کی آندے نے سارے بولو نا ہلے بھی کئی میرے سامنے بیٹھو میں تے پتہ کیڑا کیڑا چپ ہے میں تانوں آکھیا میں سبحان اللہ کوڑی اخوانی تواڈے کول اچھی آکھو تے انج کرو تے نعرے بھی کوڑی مروانے بس میں تے سبق یاد کروانا ہے کی آندے نے اس بیماری نو حسد دی بیماری آندے نے حسد یحسد حسدن و حسادتن دا معنی ہوندا ہے زوال نعمت دی طلب رکھنا زوال نعمت دی طلب رکھنا آسان کر کے ترجمہ سمجھاواں کہ اصل حسد دا معنی ہے وے کہ میرے بھرا کولوں جو چنگی چیز آ گئی ہے نا میں اللہ نو آکھاں اللہ سونیا
یہ دے کل نہ ہوندی میرے کل ہوندی یہ حسد دی بدتر قسم ہے اے دی فضل چنگی نہ ہوندی تے میری دی ٹھاٹھا مار دی فضل ہوندی نا پھر مزہ آونا سی اے حسد ہے تے حسد دی بدترین جڑی قسم ہے نا وہ اے وے اللہ سونے ہاں مینوں دیویں نہ دیویں انہوں نہ دے میرے کول ہووے یا نہ ہووے اے دے کول نہ ہووے اوے جا جا جے میں تیرا سودا ہون دیتا تے اے تیلے کادے لی دے تو میں لواں نہ لواں تینوں بھی نہیں لین دیاں گا ساری سرکی جادن نہ کھیڑ سوں نہ کھیڑ ڈنڈے سوں ایویں آدن نا اے حسد ہے یہ حسد ہے اور یہ نقصان کی ہے او نبی پاک دے فرمان وچوں سناواں اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ سارے درود پاک پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم ایمان ودھاون لئی ایک نات سنا دیواں ایمان ودھاون لئی ایک نات سنا دیواں ساڈے پیر محمد ہے گل مکدی مکا دیواں ایک جان میرے کولے اوے شالا جانا لکھ ہووے ایک جان میرے کولے اوے شالا جانا لکھ ہووے آقا دیاں قدماں تو سونے دیاں قدماں تو ہر جان لٹا دیواں ہر جان لٹا دیواں ایمان ودھاون لئی ایک نات سنا دیواں ساڈے پیر محمد ہے گل مکدی مکا دیواں اوے بدتاں ول نہ جاویں اوے میرے پیر دا راہ چھڈ کے اوے بدتاں ول نہ جاویں اوے سن مدنی دا راہ چھڈ کے اوے میرے آقا دا راہ چھڈ کے نہ تا رلدا رل ویسے نہیں تا رلدا رل ویسے تے نیک صلاح دیواں ایمان ودھاون لئی ایک نات سنا دیواں ساڈے پیر محمد ہے گل مکدی مکا دیواں اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمانے علی شان ہے اے جڑی میں حدیث پیش کرن لگا اے حدیث سلسلہ احادیث صحیحہ دے اندر موجود ہے یہ روایت دے راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو ہریرہ فرمانے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لا یجتمعان فی جوف العبد دوسری روایت دے الفاظ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لا یجتمع فی قلب عبد الایمان والحسد نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ایک بندے دی سوچ دے اندر ایک بندے دے پیٹ دے اندر ایک بندے دے نظریے دے اندر ایک بندے دی فکر اور تفکر دے اندر ایک بندے دے جسم دے اندر ایک بندے دے دل دے اندر کدی دو چیزاں جمع نہیں ہو سکدیاں دو چیزاں کدی بھی کٹھیاں نہیں رہ سکدیاں
وہ کیڑیاں چیزاں نے؟ آپ نے فرمایا الایمان والحسد، ایک چیز دا نام ایمان ہے اور دوسری چیز دا نام حسد ہے۔ کیا مراد نبی پاک دی حدیث تو؟ کیا مطلب ہے نبی پاک دے فرمان دا؟ کیا معنی ہے نبی پاک دی حدیث دا؟ میری طرف توجہ کرائے اے لوگو، جڑے بندے دے دل دے اندر ایمان ہوئے او دے دل چ حسد نہیں آ سکدا، اور جڑے جڑے بندے دے دل دے اندر حسد آ ونجے اس بندے دے دل دے اندر ایمان نہیں آ سکدا۔ کتنا بڑا نقصان ہے۔ دو چیزاں کدی جمع نہیں ہو سکتی، دو چیزاں کدی کٹھیاں نہیں ہو سکتیاں۔ ایک چیز دا نام حسد ہے، دوسری چیز دا نام ایمان ہے۔ جے بندے دے دل چاہ ایمان ہے تے حسد نہیں آ سکدا، جے بندے دے دل دے اندر حسد آ گیا تے ایمان نہیں آ سکدا۔ دو چیزاں نے دو ونڈ کر دیتی ہے نبی پاک۔ مومن بندے دے کول او دی جان تو زیادہ قیمتی چیز دا نام ایمان ہے۔ ایک مومن بندے دے کول او دی دولت تو ود قیمتی چیز دا نام ایمان ہے۔ ایک مومن بندے دے کول اہلاً و سہلاً مرحبا، جزاکم اللہ خیر واسن، آجو تشریف لے، جزاکم اللہ، آجو جی۔ ایک مومن بندے دے کول او دی دولت تو ود قیمتی چیز دا نام ایمان ہے۔ ایک مومن بندے دے کول او دے مال تو زیادہ قیمتی چیز ایمان ہے۔ ایک مومن بندے دے کول او دی اولاد تے او دے کاروبار تو ود قیمتی چیز دا نام ایمان ہے۔ میرے وال توجہ کرنا، کیونکہ ایمان ہوئے گا تے نمازاں دا فائدہ ہوئے گا، ایمان ہوئے گا تے کیتی ہوئی تلاوت دا فائدہ ہوئے گا، ایمان ہوئے گا تے ذکر اذکار دا فائدہ ہوئے گا، ایمان ہوئے گا تے صدقہ و خیرات دا فائدہ ہوئے گا۔ جے ایمان نہیں ہوئے گا نماز دا کوئی فائدہ نہیں، جے ایمان نہیں ہوئے گا تلاوت دا کوئی فائدہ نہیں، جے ایمان نہیں ہوئے گا صدقہ و خیرات دا فائدہ نہیں۔ ایمان کدوں بچدا ہے؟ جدوں بندے دے دل چ حسد نہ ہوئے۔ جڑے جڑے بندے دے دل دے اندر حسد آ جائے او دا پہلا نقصان ہے ہوندا ہے اس بندے دا ایمان ضائع ہو جائے۔ پتہ کیویں لگے گا سانوں کہ ساڈے دل وچ حسد آ گیا؟ مینوں بہرحال میں اپنی بات کراں، مینوں پتہ کس طرح لگے گا کہ میرے دل وچ حسد آ؟ آسان کلیہ دے آسان بات سمجھاواں، تسی توجہ کرو آسان لفظاں وچ۔ اگر مینوں اپنے بھرا دی کامیابی سکون نہیں نہ دیندی، تنگ کیتی پئی ہے، اپنے بھرا دی فصل ویکھ کے میرے ٹھڈ وچ وٹ پینے شروع ہو گئے نے، اپنے بھرا دا مکان ویکھ کے میرے دماغ وچ خماری آ گئی ہے، اپنے بھرا دی کوئی بھی ہمسائے دی مسلمان دی چنگائی ویکھ کے مینوں تکلیف ہون ڈئی ہے، اے دا مطلب ہے میرے دل وچ حسد آ گیا ہے۔ اور جڑے بندے دے دل وچ حسد آ جائے او دا پہلا نقصان ہے ہوندا او دا ایمان ضائع ہو جائے۔ قصہ کہانی نہیں سنا رہا، سلسلہ حدیث صحیحہ دی حدیث پاک کے روایت دے راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے صحیح بات سنا رہے ہیں، نبی پاک دا فرمان سنا رہے ہیں۔ دوسرا کی نقصان ہونا ہے؟ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم۔ یہ اصل 4-5 ڈبے لائے نے نا چھوٹی جی مشین تے تاں ہی پہلے بھی پریشانی بنی رہی، اور ڈبہ اتار دیو ایک، اور جڑے ڈبے دی اتارے نہ اتار۔ اچھا بس ٹھیک ہے، کوئی مسئلہ نہیں، میں آنا تھوڑا نقصان نہ ہو جائے۔ اللہ تھوڑی محبت قبول فرمائے، جزاک اللہ، جزاکم اللہ۔ توجہ میرے وال رکھنا، اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی دوسری حدیث پاک، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لا یزال الناس بخیر ما لم یتحاسدوا۔ اے روایت بھی سلسلہ حدیث صحیحہ دے اندر موجود ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اتنی دیر تک
لوگاں دے دلاں وچوں خیر ختم نہیں ہوئے گی، اتنی دیر تک لوگاں دے گھراں وچوں خیر ختم نہیں ہوئے گی، اتنی دیر تک کسے بھی معاشرے دے وچوں خیر ختم نہیں ہوئے گی جتنی دیر تک لوگاں دے دلاں چ حسد نہیں آئے گا۔ جدوں جدوں لوگاں دے دلاں چ حسد آئے گا او دا دوسرا نقصان ہوئے گا، اللہ انہاں دے دلاں وچوں خیر مکا دے گا، انہاں دے دلاں وچوں خیر ختم ہو جائے گی، انہاں دے گھراں وچوں خیر ختم ہو جائے گی، اس معاشرے وچوں خیر ختم ہو جائے گی۔ آٹے دیاں لائناں لگیاں ہوئیاں نے، کیا دانے مک گئے نے، کیا زمیناں بے آباد ہو گئیاں نے؟ میرے کولوں پوچھو، دانے بھی نہیں مکے، زمیناں بھی بے آباد نہیں ہوئیاں، اصل وچ مسئلہ اے بنے خیر مک گئی ہے، کیویں زمیناں بے آباد نہیں ہوئیاں؟ میں دلیل نال بات کرن دا دیاں، میرے وال توجہ کرنا۔ شیخ محترم موجود نے، اپنے بزرگاں کولوں وی کسے ٹائم پوچھ لیا جے، پہلے جدوں بیج دے ہوندے سن کوئی فصل، اے مشینریاں کوئی نہ سن ہوندیاں، بیلاں نال تے ڈانڈاں نال لوگ ہل وہا کے، لوگ سیاں لا کے اپنی فصل بیج دے ہوندے سن۔ اے پہلے اتنے زیادہ علاقے آباد کوئی نہیں سن، ہن اتنے مربیاں دے مربے آباد ہو گئے نے۔ وجہ کی ہے؟ انسان نے محنت کیتی ہے، محنت کر کے انسان نے ٹیکنالوجی بنائی ہے، ٹیکنالوجی دے ذریعے ٹریکٹر تے مشیناں آ گئیاں نے، ساڈیاں زمیناں آباد ہو گئیاں نے، ٹیکنالوجی دے ذریعے فصل نو ودھان واسطے کھاداں آ گئیاں نے، ساڈیاں فصلاں ود گئیاں نے، ٹیکنالوجی دے ذریعے بیماریاں نو مارن تے ختم کرن واسطے سپریواں آ گئیاں نے، ساڈیاں فصلاں ود گئیاں نے، لیکن گھر دے دانے پھر بھی پورے نہیں ہو رہے، پھر بھی آٹے دیاں لائناں لگیاں ہوئیاں نے، لوگ مرتے پے نے آٹا لین واسطے۔ یہ لائناں کیوں لگیاں ہوئیاں نے؟ آٹا نہیں مکا لوگو، یہ لائناں کیوں لگیاں ہوئیاں نے؟ زمیناں بے آباد نہیں ہوئیاں لوگو، یہ لائناں کیوں لگیاں ہوئیاں نے؟ مشینری دے باوجود، ٹیکنالوجی دے باوجود، فصل ودھان والی کھاد دے باوجود، بیماریاں مکان والی سپرے دے باوجود گھراں چ آٹا پورا کیوں نہیں ہو رہا؟ میں طالب علم نو جڑی بات سمجھ آئی ہے او دی وجہ اے وے اساں اپنی محنت دے نال ٹیکنالوجی تے ودا لئیے، لیکن ساڈی محنت نال خیر نہیں آ سکدی۔ خیر تے اللہ دیندا ہوندا ہے۔ اللہ کدوں خیر دیندا ہے؟ اللہ اودوں خیر دیندا ہے جدوں بندے دے دلاں دے اندر حسد نہ ہو۔ پہلے تسی غور کرو، پہلے دور دے اندر لوگاں دے گھراں دے اندر مہمان آنا دیسی گھی وچ دیسی پکا کے کھواندے سن، ہن تے فارمی نا نہیں گنن دیندی، ایویں ہے نا، ہن تے ڈالٹا پورا نہیں ہوندا۔ بزرگاں نوں پوچھو، انہاں نوں آکھو یار تکڑے کیوں آندے نے؟ دیسی کھادے ہوئے نے، حقیقت بات ہے۔ پہلے گھر دے اندر مہمان آنا، 10 دن مہمانہ نے رہنا، نانکے جا رہے ہیں، دادکے جا رہے ہیں، 10ویں دن جو واپسی جان لگنا نا، نانی نے پھر روک لینا، پترا رہ جا، کیڑے دن رہے ہیں تو؟ حالے تے اداسی نہیں، حالے تے منہ جو اتری نہیں، حالے تے اداسی ختم ہی نہیں، حالے رہ جا 2-3 دن پھر ٹھہرا کے تے پتر نو روانہ کرنا، مہمان نو روانہ کرنا، نال تحفے تحائف بھی دیندے سن تے نال اکھاں چوں آنسو ہوندے سن۔ آج گھر وچ مہمان آ وجنا، مہمان 2-4 گھنٹے زیادہ دیر بہ ونجے تے بہانے لبدیاں جان چھڈان دے، بہانے کی آندے والا میں باہر جاندا پیاں تے نکے نو پیچھوں بھیج دیویں، نکے نو پیچھوں بھیج دیں، میں باہر جاندا پیاں، جو ہی میں مہمان کولوں پہنچاں تے نکا رولا پا دے وے۔ رولا کی پانا جی؟ اماں ہوری تیار نے، نانی ہوراں دے فون آندے پے نے، لیٹ ہو گئے، ابو جی جلدی کرو۔ اور کوئی طریقہ نہ لبے تے موبائل فون ساڈے کول میسج کر دے ساں، جڑے ویلے میں تینوں میسج کراں یا مس کال دیواں، تو کال تو کال دیویں، کال دے وچ تو آکھنا ہے یار سارے تیری انتظار کھڑے نے، لیٹ ہو گئے، اوتھے پہنچنا سی، اللہ دے بندے اینی بھی دیر کری دی، اینا سفر ہے سارا کچھ، مہمان آپ ہی شرم تو آندے یار ٹھیک ہے تسی اپنی مصروفیت بھگتاؤ، پھر انشاءاللہ میل ملاقات گپ شپ ہوئے گی۔ اے جان چھڈان دے جھوٹ کیوں بول رہے ہیں؟ اے جان چھڈان دے طریقے کیوں لب رہے ہیں؟ لوگاں کول وقت ہی نہیں رہا، اور لوگاں کول گھر دے دانے ہی نہیں پورے ہوندے پے، لوگاں کول اپنے خرچے نہیں پورے ہوندے پے، 10 دن اپنے مہماناں نوں گھر وچ کیویں ٹھہران، مہماناں دی خدمت کس طرح کرن؟ اوے لوگو کیا دانے مک گئے نے؟ کیا پہلے لسی لین جانا نا، تسی جٹ لوگو میں تاں جٹکی بات کر رہا ہوں، لسی لین جو جانا نا، لسی لین
تے ماواں لسی بھی دیندیاں سن نال مکھن دا پیڑا بھی دیندیاں سن نال دعاواں دے کے رو دیاں ہن اپنے گھر دی لسی پوری نہیں ہو رہی کیا ڈنگر ختم ہو گئے نے جانور مک گئے نے مجھاں تے گاواں ختم ہو گئی نے دودھ ختم ہوئے نہیں لوگو جانور پہلے نالوں زیادہ نے مجھاں گاواں پہلے نالوں زیادہ نے ہن تے دودھ چون واسطے مشینریاں آ گئی نے وہ اتنی ٹیکنالوجی آ چکی ہے ہن تے دودھ ودھان والیاں کھال تے چوکراں آ گئی نے ہن تے ونڈے آ گئے نے اتنا کچھ ہون دے باوجود اپنے گھر وچ سانو دودھ کیوں نہیں مل رہا اودی وجہ اے وے ساڈے گھر وچ بے برکتی آ گئی ہے ساڈے گھراں وچوں خیر ختم ہو گئی ہے خیر کیوں مک گئی ہے اودی وجہ اے وے ساڈے دلاں دے اندر حسد زیادہ آ گیا نبی پاک دی حدیث سنا رہے ہیں اپنی محنت دے نال اساں دودھ ودھا لے اپنی محنت دے نال اساں تنخواہ ڈبل ڈیوٹی کر کے تنخواہاں ود گئیاں نے دولت زیادہ ہو گئی ہے مال زیادہ ہو گیا ہے پیسہ زیادہ ہو گیا ہے اپنی محنت دے نال آبادیاں زیادہ ہو گئیاں نے لیکن بحران کیوں آئے ہوئے نے محنت دے نال خیر نہیں ملدی ڈبل ڈیوٹی کرن دے نال خیر تے برکت نہیں ملدی خیر تے برکت تے اللہ نے دینی ہوندی ہے اللہ دیندے پیسے ودھان نال خیر تے برکت نہیں ملدی خیر تے برکت اللہ دیندے اور اللہ خیر اور برکت کنہاں نوں دیندے جنہاں لوگاں دے دلاں وچ حسد نہ ہوے جڑے جڑے بندے دے دل دے اندر حسد آ جائے جڑے جڑے گھر دے اندر حسد آ جائے اللہ پاک تو خیر دا خاتمہ فرما دیندے دو نقصان ہو گئے ہن تیسرا نقصان سن ایک کی بیماری ہے اس بیماری دا اسی علاج کر لئیے ساڈے گھراں دے مسائل ٹھیک ہو سکتے ہیں ایک کی بیماری ہے اس بیماری دا علاج اسی کر لئیے اے حسد ساڈے دلاں وچوں ختم ہو جائے دلاں دیاں بیماریاں ختم ہو جان گیاں لڑائی تے جھگڑے ختم ہو جان گے فتنے تے فساد ختم ہو جان گے دکھ تے پریشانیاں ختم ہو جان گیاں او بیماری دا نام حسد ہے حسد دا تیسرا کیڑا نقصان ہوندا ہے روایت ابو داؤد شریف دے اندر موجود ہے نبی پاک دے صحابی حضرت ابو ہریرہ اس حدیث دے راوی نے روایت اگرچہ سندن کمزور ہے لیکن بعض محدثین نے اس روایت نو مانن صحیح آکھے میرے وال توجہ کرنا کیا حدیث پاک نبی پاک دی آپ نے فرمایا ایاکم والحسد فإن الحسد یاکل الحسنات ایاکم والحسد خبردار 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 حسد دے نیڑے نہیں جانا حسد دے قریب نہیں جانا حسد نہ کرے آجے حسد دلان دے اندر نہ لے کے آوے آجے ایاکم والحسد حسد تو بچ کے رہے آجے کیونکہ فإن الحسد یاکل الحسنات حسد تو بچ کے رہے آجے کیونکہ حسد نمازیاں دیاں نمازاں کھا جاندے فإن الحسد یاکل الحسنات حسد روزے دار دے روزے کھا جاندے فإن الحسد یاکل الحسنات حسد حاجی دے حج کھا جاندے فإن الحسد یاکل الحسنات حسد کاری دیاں تلاوتاں کھا جاندے فإن الحسد یاکل الحسنات حسد تہجد گزار دیاں تہجداں کھا جاندے فإن الحسد یاکل الحسنات حسد سخی دیاں سخاوتاں کھا جاندے فإن الحسد یاکل الحسنات حسد تو بچ کے رہا جے کیونکہ حسد نیک لوگاں دیاں نیکیاں کھا جاندے کیویں کھا جاندے نبی پاک نے مثال دے کے سمجھائے آپ نے فرمایا کما تاکل النار الحطب حسد نیک لوگاں دیاں نیکیاں انج کھا جاندے جویں اگ لکڑی نو کھا جاندی ہے جویں اگ لکڑی نو سوا بنا دیندی ہے ایویں حسد نیک لوگاں دیاں نیکیاں نو کھا جاندے ہن تسی اگر توجہ کرو تے میں مثال دے کے سمجھاواں اگ صرف لکڑ نو نہیں لگدی اگ تے لوہے نو بھی لگ جاندی اگ صرف لکڑ نو نہیں لگدی اگ تے دکان وچ بھی لگ جاندی ہے اگ صرف لکڑ نو نہیں لگدی لوگو اگ تے مکان وچ بھی لگ جاندی ہے لیکن نبی پاک نے حسد دی مثال لکڑ تے اگ نال کیوں دیتی ہے لوہے تے اگ نال کیوں نہیں دیتی میں طالب علم دی سمجھ جڑی بات آئی ہے میں تساں
باپ دے سامنے پیش کرنا چاہنا اوے لوہے نو اگ لگے لوہا پھر بھی وکن دے قابل ہوندا ہے لوہے نو اگ لگے لوہا پھر بھی قیمت والا ہوندا ہے لوہے نو اگ لگے لوہا پھر بھی فائدہ مند ہوندا ہے دکان اگ لگے دکان دا سامان سڑ جائے لیکن دکان پھر بھی کارآمد ہو جاندی ہے مرمت کرا کے رنگ کرا کے دکان پھر بھی کرائے تے چڑھ جاندی ہے دکان پھر بھی وکن دے قابل ہوندی ہے مکان چگ لگ جائے سامان سڑ جاندے لیکن مکان پھر بھی مرمت کر کے رہن دے قابل ہوندا ہے رہائش دے قابل ہوندا ہے فائدہ مند ہوندا ہے حیثیت تے قیمت والا ہوندا ہے وکن دے قابل ہوندا ہے نبی پاک نے لوہے تے دکان تے مکان دے نال حسد دی مثال اس وجہ تو نہیں دیتی کیونکہ انہاں نو اگ لگ بھی جائے پھر بھی یہ فائدہ دیندے رہندے نے لیکن جدوں لکڑ نو اگ لگ جائے لکڑ سوا بن جاندی ہے ایدی کوئی حیثیت نہیں ہوندی ایدی کوئی قدر نہیں ہوندی ایدی کوئی قیمت نہیں ہوندی اوے لوگو جویں لکڑ نو اگ لگے لکڑ دی کوئی حیثیت نہیں ہوندی ایویں نمازی دیاں نمازاں نو اگ لگ جائے حسد دی اگ لگ جائے او دیاں نمازاں دی کوئی حیثیت نہیں ایویں نیک بندے دیاں نیکیاں نو حسد دی اگ لگ جائے او دی کسے بھی نیکی دی کوئی حیثیت باقی نہیں رہندی نبی پاک دی حدیث سنا رہے اسی ویکھو اج کلیاں بہ کے غور کرنا مینوں لگی تے نہیں پئی حسد دی اگ یہ لگ سکتی ہے ہر کسے چ بیماری آ سکتی علماء موجود نے امام ابن تیمیہ رحمہ اللہ فرماندے نے حسد فطرتی بیماری فطرتی بیماری کیا مطلب کہ ہر کسے دے اندر یہ آ سکتی اے جے میں ناخن فطرتی چونے ہر کسی نو آ جاندے نے بال فطرتی چونے ہر کسی نو آ جاندے میرے وال توجہ کرن اے فطرتی بیماری ہے کیا مطلب چھوٹے جے بچے بھی حسد آ سکتا ہے بڑے بڑے حاجی تے نمازی بھی آ سکتا ہے نہیں تے کدی تجربہ کر کے ویکھ لے آجے تسی ایک سال اپنے بچے نو سینے نال لائی رکھو سال ڈیڑھ بعد اللہ ایک ہور بیٹا دے دے وے اللہ ایک ہور بیٹی دے دے وے تسی انہوں چکو تسی انہوں اپنی جھولیے چ بٹھاؤ سینے نال لاؤ سال ڈیڑھ دا توڑا چھوٹا جیا بال جنہوں پہلے تسی اٹھان دے رہے ہو او بولتے نہیں سکدا اشاریاں نال کہے گا ابا انہوں چولیے چ نہ بٹھا منو بٹھا ابا انہوں نہ چک منو چک اے حسد فطرتی بھی نمازی ہو یا نہیں آکھنا میں تے 5 وقت نمازی ہوں بھلا ساڑھا اس بیماری نال کی تعلق میں تے حاجیاں حج کر رہے ہیں سارے بیت اللہ جہاں زیارتاں کر رہے ہیں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے روزے تو تھی آیا آپ دی قبر مبارک دیکھ آیا میں تا درود پاک پڑھانا اللہ بندہ قرآن دی تلاوت کر ہر کسی اندر یہ بیماری آ سکتی ہے روزانہ اپنا موازنہ کریا کرو روزانہ اپنے آپ نو چیک کریا کرو روزانہ اپنے آپ دا جائزہ لیا کرو روزانہ اپنے آپ دا تزکیہ کریا کرو کیونکہ آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ہن ذرا میرے وال توجہ کرنا میں جڑی بات سمجھا رہے ہیں علماء کرام موجود نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم معصوم عن الخطا پیغمبر نے میرے وال توجہ کرنا روزانہ صبح دے وقت نبی پاک 3 مرتبہ اس بیماری تو پناہ منگ دے سن روزانہ شام دے وقت 3 مرتبہ نبی پاک اس بیماری تو پناہ منگ دے سن روزانہ آرام فرمان لگیاں بیدار ہون لگیاں نبی پاک اس بیماری تو اللہ کو پناہ منگ دے سن ہر نماز تو بعد نماز فجر تو بعد 3 مرتبہ نماز ظہر اور عصر تو بعد 1 مرتبہ نماز مغرب تو بعد 3 مرتبہ نماز عشاء تو بعد 3 مرتبہ نبی پاک دعا فرمان دے سن وَمِن شَرِّ حَاسِدٍ اِذَا حَسَدَ اے اللہ حاسد دے حسد تو محفوظ فرما یہ بڑی گندی بیماری ہے روزانہ دعا کریا کرو روزانہ اپنے آپ نو چیک کریا کرو ہر کسی اندر یہ بیماری آ سکتی ہے اے نہیں اگنا میرے نہیں آ سکتی چیک کریا کر کسی دی خوشی ویکھ کے میں جلدہ تے چھڑدہ تے نہیں ودا کہیں دی کامیابی دیکھ کے میں کو بھاتے نہیں لگی ودی انج حسادے چ اٹ چکیاں 5 وقت دا نمازی ہوندا ہے بس بھرا نال جو حساد ہے اوہو ایندی فصل انج نہیں سی اونج تبصرے کوئی ساڈی زبان تو کسے دی گھڑی ویکھ لئیے تے او دے تے تبصرہ اوہو کیڑی لائیں اے تے 6 مہینے بعد رنگ ہی اتر جاندا
کسی دے کپڑے ویکھ لینے او دے تے تسرا اے تے کیڑے کپڑے لے انہاں تے برا جاندی ساڈی زبان خاموش نہیں کسی دا رشتہ ہون لگا ہاں تو کتے رشتہ کر بیٹھا ہے سانو تے پوچھ لیں دو سانو تے پوچھ دو انہاں دا کیویں کیویں اٹھن بہن تے کیا کچھ سانو پتہ ہے نا جو وہ کسی نے بھی نہیں پتا تو سانو مشورہ کر دو اسی تین دس دے کہ اے بس حسد تو جلی آوندا ہے اگ لگی پئی ہے سڑی آوندا ہے اور کچھ بھی نہ لبے دکان تو لنگن دے فلانے نو سنیا کھاتا لا کے سودے ادھار تے جیا جیا دیندا پہ اچھا پھر ساڈا کوئی واسطہ نہیں دیوے نہ دیوے پیسے سانو نہ کی پھر ایویں ہی گلاں ایویں ہی باتاں اچھا میرے تو بغیر صلح کر رہے سن پھر میں انج دی تیلی لایا جے میرے تو بغیر آپس وچ کٹھے بہ جان بھرا تے مینوں پھر آج ہی کنے آکھنا اے تیلے کادے لئی اوے تیلی لان واسطے تیلے نے جے تسی کسے دے بھراواں دے رشتے وچ تیلی لائی پھردے ہاں اے تیلی اس رشتے نو نہیں لائی میرے عزیزو بزرگو اے تے تیلی اپنیاں نمازاں نو لائیے اے تے تیلی اپنیاں نیکیاں نو لائیے اے تے تیلی اپنے آپ نو لائیے اے تے تیلی اپنیاں چنگائیاں نو لائیے اے تے تیلی اپنی قبر نو لائیے اے تے تیلی اپنے اعمال نو لائیے اوے تیلی نہیں لانی لوکاں دے بارے ٹھردے رہو اللہ آسمان تو رحمت بھیجے گا یہ دلوں سڑتے رہے پھر سن لو ایمان بھی خطرے اور خیر بھی ختم اور تیسرے نمبر تے اس بندے دیاں نیکیاں بھی ختم ہو جائیں گی چوتھی حدیث سننا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ سارے درود پاک پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم دل جان جندے نا لونا اے اندہ نام محمد سونا اے اندہ نام محمد سونا اے کی بحث پہ کر دیو شاناتے کی بحث پہ کر دیو شاناتے اوے انو صدیا رب اسماناتے اوے انو صدیا رب اسماناتے اوے جڑا فلک دا بنیا پرانا اے اندہ نام محمد سونا اے اوے اندہ نام محمد سونا اے وچ حشر دے لوکی رول ویسن اوے نبی امتانو اوتھے بھول ویسن وچ حشر دے لوکی رول ویسن اوے نبی امتانو اوتھے بھول ویسن جن ساڑے کم اوتھے آنا ہے شاف معاشر نبی جن ساڑے کم اوتھے آنا ہے اندہ نام محمد سونا ہے اندہ نام محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سے پاک نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمانے علی شان میرے وقت توجہ کرنا نبی پاک دی حدیث سنن نسائی دے اندر موجود ہے اس روایت دے راوی حضرت سیدنا زبیر بن عوام رضی اللہ تعالی عنہ نے سیدنا زبیر فرمانے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا تبا الیکم داء الامم قبلکم الحسد والبغضاء نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میری امت تو پہلے امتاں دے اندر کچھ ایسیاں بیماریاں موجود سن جنیاں میری امت دے اندر آ جان گیاں آپ نے فرمایا الحسد والبغضاء ایک بیماری دا نام حسد ہے دوسری بیماری دا نام بغض ہے نبی پاک نے فرمایا واہی الحالقہ اے او بیماریاں نے جڑیاں مونڈ کے رکھ دین والیاں نے میں آسان کر کے ترجمہ سمجھاواں نبی پاک فرما رہے ہیں حسد تے بغض ایسی بیماری ہے جیدہ نام استرا ہے حسد انجے جے میں استرا ہوندا ہے تے استرے دیاں تین نشانیاں ہوندیاں نے
استرے دی پہلی نشانی کہ استرا جیدے بھی سر تے رکھو کسی دا بھی حیا نہیں کردا، کہ امیر ہے غریب ہے چھوٹا ہے بڑا ہے نیک ہے بد ہے جیدے سر تے رکھو کدی استرے نے آکھیا ہوئے حاجی اینو کچھ نہیں آکھنا نہیں، جیدے سر تے رکھو استرا کسی دا حیا نہیں کردا۔ استرے دی دوسری نشانی جیدے سر تے رکھو سارے والاں دا صفایا کر کے رکھ دینا۔ استرے دی تیسری نشانی استرا پھرن تو پہلے والاں دی بڑی اہمیت ہوندی ہے، بندہ والاں نو سماردا ہے کنگھی شنگھی کردا ہے تیل شیل لگاندا ہے شیشہ دیکھدا ہے، بندہ پیسے دے کے نائی تے حجام کولوں وال سیٹ کرواندا ہے، لیکن جدوں انہاں والاں تے استرا پھر جائے انہاں ویکھن وی گوارا نہیں کردا، نائی چک کے روڑی تے نائی تے نالی تے کوڑا دان دے اندر سٹ آندا ہے۔ اے ہوئی تے بات میں سمجھا رہا ہوں، نبی پاک فرما رہے نے استرا اس طرح ہے، حسد اس طرح ہے جویں استرا ہوے، حسد دی کیا نشانی ہے؟ انج ہے جویں استرا ہوے، استرے دی پہلی نشانی استرا کسے دا حیا نہیں کردا، حسد دی پہلی نشانی حسد کسے دا بھی حیا نہیں کردا۔ حسد کسے نہیں ویندا ہے، مولوی ہے امیر ہے غریب ہے چھوٹا ہے بڑا ہے نیک ہے بد ہے، کسے دے بھی دل وچ حسد آ جائے، حسد کسے دا حیا نہیں کردا۔ جویں استرا سارے والاں دا صفایا کر کے رکھ دیندا ہے، ایویں حسد بھی بندے دیاں نیکیاں دا صفایا کر کے رکھ دیندا ہے۔ اور جس طرح حسد استرا پھرن تو پہلے والاں دی بڑی اہمیت ہوندی ہے، اسی طرح جس طرح استرا پھرن تو پہلے والاں دی بڑی اہمیت ہوندی ہے میرے عزیزو بزرگو، اسی طرح حسد دے ہون تو پہلے نیکیاں دی بڑی اہمیت ہوندی ہے۔ استرا پھرن دے نال وال کسے کام دے نہیں، حسد آن دے نال بندے دیاں نیکیاں کسے کام دی نہیں۔ چار نقصان، ان پنجواں نقصان اللہ دے قرآن وچوں اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ سارے درود پاک تھوڑا جا والیم دے آجے والیم تھوڑا جا دے آجے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے توجہ میری طرف کرنا۔ اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمائے، حسد دا پنجواں نقصان بیان کرن لگا، میرے وال توجہ کرنا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ دا قرآن نازل ہویا، اللہ دے ایک نبی نے جنہاں دا نام سیدنا یعقوب علیہ السلام ہے، اللہ دے برگزیدہ پیغمبر جنہاں دی نسل دے وچوں آمنہ دے لال اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم تو پہلے کئی انبیاء آئے، میرے وال توجہ کرنا۔ اے باپ نبی ہے، انہاں دا بیٹا نبی یوسف ہے تے انہاں دے 10 اور بھی بیٹے نے جڑے آپس دے اندر مشورہ کر رہے ہیں۔ کیا مشورہ ہو رہے ہیں؟ آپس وچ مشورہ کر رہے ہیں، مشورہ اے ہو رہے ہے ابا یعقوب زیادہ محبت یوسف نال کر دے، نہنو اسبا طاقت ساڈے کول ہے، پیسہ ساڈے کول ہے، جوانی ساڈے کول ہے، کمائی ساڈی آوندی ہے، کما کے اسی لے اوندے ہاں، لیکن ابا زیادہ محبتاں یوسف نو دیندے، ابا زیادہ پیار یوسف نال کر دے، ابا سانو کوئی اہمیت ہی نہیں دیندا، لہذا مشورہ ہو رہا ہے یوسف نو یا تے قتل کر دئیے یا تے یوسف نو اندھے کنویں چ سٹ آئیے تاکہ بابا تے یوسف دیاں جدائیاں ہو جان، جدوں جدائیاں ہو جان گیاں بابے دیاں محبتاں سانو مل جان گیاں۔ میرے وال توجہ کرنا، اے مشورہ کر کے اپنے بابے دے کول آ گئے، اے پیارے بابا جان صرف یوسف تانوں ہی پیارا نہیں لگدا، یوسف تے سانو بھی بڑا پیارا لگ دے، صرف یوسف نال تانوں ہی محبت نہیں، یوسف نال سانو بھی بڑی محبت ہے، ساڈا بھی دل کر دے اسی یوسف نو اپنے کندھیاں تے بٹھائیے، ساڈا بھی دل کر دے اسی یوسف نو اپنے سینے نال لائیے، ساڈا بھی دل کر دے اسی یوسف نو سیراں کروائیے، بابا جان یوسف نو ساڈے نال بھیج دیو۔ لمبا واقعہ نہیں، میں اشارہ بیان کرنا چاہنا، بابے نو تسلیاں دے کے یوسف نو اپنے نال لے کے جا رہے ہیں، لیکن محبت پیار کرن والے بھیرا محبت تے پیار دے دعوے کرن والے بھیرا اپنے سینے نال لان والے بھیرا اپنے کندھیاں تے بٹھان والے بھیرا اپنے ہتھاں تے اٹھان والے بھیرا جدوں بابے دیاں نظراں تو جل ہوئے نے لوگو انہاں یوسف تے ظلم شروع کر دیتا، انہاں یوسف نو تکلیفاں دینیاں شروع کر دیتیاں، انہاں یوسف نو پریشان کیتا، کیڑے ظلم تے کیڑیاں تکلیفاں؟ پہلا ظلم اے
वे यूसुफ नू अपने बाबे तो जुदा कीता। दूसरा जुल्म वे कंधियां ते बिठाण वाले थप्पड़ मार के जमीन ते सुट रहे ने। तीसरा जुल्म वे यूसुफ नू कुएं च सुट दिता। चौथा जुल्म वे यूसुफ ते तन दे कपड़े भी उतार लेने लोगो। पंजवां जुल्म वे चंद टकियां दे अंदर यूसुफ नू बेच दिता। चंद टकियां दे अंदर यूसुफ नू फरोख्त कर दिता। चंद टकियां दे अंदर यूसुफ नू लोगां दे हवाले कर दिता। मेरे वल तवज्जो करना, एक साइड ते ओ फिरा ने जिन्हां दे दिल च हसद मौजूद है, एक साइड ते ओ फिरा है जेड़ा अपने भीरावां दे बारे दिलों साफ है, जेड़ा अपने भीरावां नाल मुहब्बत कर दे ते सच्ची मुहब्बत कर दे। यूसुफ दी सीरत पैगाम दे रही है। सैयदना यूसुफ ने काफले वालियां नू ए नहीं आख्या ओ काफले वाले हो ए मैनू वेच रहे ने, मैं इन्हां दा गुलाम नहीं, मैं इन्हां दा भीरा वां, तुसी पैसे ना कोल ना लवो, मैं अपने अब्बू कोलों तुहानू डबल पैसे ले देंगा, मैनू मेरे बाबा कोल छोड़ो। ए बात नहीं कीती यूसुफ ने, क्यों? क्योंकि दौलतां भीरावां दा मुकाबला नहीं कर सकदियां, पैसा भीरावां दा मुकाबला नहीं कर सकदा। भीरा तकलीफ भी देण ते भीरावां दे शिकवे नहीं करींदे होंदे, भीरा तकलीफ भी देण भीरावां नाल लड़ाइयां नहीं करींदियां होंदियां, भीरा तकलीफ भी देण भीरावां तो बदले नहीं खिनींदे होंदे। मेरे वल तवज्जो करना, सैयदना यूसुफ नू बेच रहे ने ते यूसुफ कोई शिकवा नहीं कर रहा, क्योंकि यूसुफ दा बसीरत दा पैगाम है दौलत भीरावां दा मुकाबला नहीं कर सकदी। अज भी साडे मुआशरे दे अंदर इहो ही ते निज़ाम चल पिया है। छोटे होंदे अपने वीर नाल बड़ी मुहब्बत सी, बड़ा प्यार सी, इतनी मुहब्बत जे बड़े वीर ने सुनिया ये छोटे वीर नू किसी ने कोई तकलीफ दी है, अपने घरों बाहर आके कहंदा खबरदार खबरदार, जे मेरे भीरा नू किसी ने कुछ आख्या मैं ओदे हथ वड़ देंगा, जे किसी ने कोई मेरे वीर नू जुमला बोलिया मैं ओदी जुबान वड़ देंगा, जे किसी ने मेरे वीर नू अखां वखाइयां मैं ओदियां अखां कट देंगा। छोटे होंदियां इतनी मुहब्बत करन वाले एक दूसरे दे कपड़े भी पा लेंदे सन, एक दूसरे दी जुत्ती भी पा लेंदे सन। अज इको इमाम है, इको ही मस्जिद है, एक ही सफ विच खड़े होने वाले भीरा आपस विच बोलदे नहीं दौलत दी वजह तो, आपस विच बोलदे नहीं पलाड़ दी वजह तो, आपस विच बोलदे नहीं एक दुकान दी वजह तो। कई साल हो गए ने वीरा नाल बोलना छड़े होए, कई साल हो गए ने भीरावां नाल ताल्लुक खत्म कीता होए, कई साल हो गए ने अपने वीरां दे नाल मुहब्बत खत्म कर दी है। अंदर खबरदार खबरदार, तुहाडी मेरी खुशी गमी खत्म, खबरदार खबरदार, तुहाडे मेरे जनाजे खत्म, अज तो बाद कोई ताल्लुक नहीं होएगा। ओए लोगो सुनो सीरत यूसुफ दा पैगाम। सैयदना यूसुफ ने कोई शिकवा नहीं कीता, अपने भीरावां दे बारे दिलों साफ रहा है। एक वक्त ऐसा आया कई सालों दे बाद अल्लाह पाक ने यूसुफ नू कुएं चों कढ के, अल्लाह पाक ने यूसुफ नू मंडियां चों विकदे विकांदे यूसुफ नू जेलां विचों कढ के तख्ते मिस्र ते बिठा दिता है। ते ओ भीरा जेड़े कहंदे सन नानो सबा, ओ भीरा जेड़े होंदे सन ताकत साडे कोल है, ओ भीरा जिन्हां नू अपनी जवानी ते नाज सी, ओ भीरा जिन्हां नू अपनी ताकत ते नाज सी, अज थैले ते गट्टू लिया के आए होए ने यूसुफ दे कोल दाने लैन। कायनात वालियां नू अल्लाह पैगाम दे रहे जेड़े दिलों साफ होण, जिन्हां दे दिलां च हसद ना होवे, जिंदगी च जितने भी दुख आ जान, जिंदगी जितनियां भी परेशानियां आ जान, जिंदगी जितनियां भी मुश्किलात आ जान, अल्लाह दूर कर देंदा है। और जिन्हां दिलां दे अंदर हसद मौजूद होवे, जितनी मर्जी ताकत ही क्यों ना होवे, जितनी मर्जी पैसा ही क्यों ना होवे, उन्हां दे घरां दे दाने पूरे नहीं होंदे, उन्हां दे घरां दे दाने खत्म हो जांदे ने, उन्हां दियां जवानियां मुक जांदियां ने, उन्हां दी कुवत ते ताकत खत्म हो जांदी है। एहो ही ते मैं पैगाम दे रहा वां, अपने दिलां नू हसद तो पाक कर लो, अल्लाह दी रहमत भी मिलेगी, बरकत भी मिलेगी, अल्लाह पाक दी रज़ा भी मिलेगी ते अल्लाह दी जन्नत भी मिलेगी। और जिन्हां दिलां दे अंदर हसद आ गया, समझो ओ दिल अल्लाह दी रहमत तो महरूम हो गए। आंदा मैं जी देखो जी कारी साहब वो भी ते हसद करदा है ना, मैं क्यों ना करा, वो मेरे नाल जिंज रहिंदा ना मैं उंज रहना, वो सलाम लेगा ते मैं सलाम लैना, उन्हें नहीं लेना ते मैं भी जिंज हो ते मैं उंज। नहीं मेरे अजीज, हसद गुनाह है, जिवें शराब पीना गुनाह है, वो शराब पींदा तू क्यों नहीं पींदा, आंदा गुनाह है।
وہ جھوٹ بولدا ہے تو کیوں نہیں بولدا ہے؟ کیونکہ گناہ ہے. جی وہ حسد کردا ہے تو کیوں کردا ہے؟ نہ کر، کیونکہ گناہ ہے. حسد دے نیڑے نہیں جانا، حسد دے قریب نہیں جانا. علماء موجود نے، میں مختصر طالب علم نے سبق سنائے. اے حسد ایسی بیماری ہے، ایسی بیماری ہے. میرے وال توجہ کرنا. کائنات دے اندر سب تو پہلے اللہ دی جڑی نافرمانی کیتی گئی ہے نا، وہ شراب پی کے نہیں کیتی گئی، وہ زنا کر کے نہیں کیتی گئی، چوری تے ڈکیتی کر کے نہیں کیتی گئی. سب تو پہلے اللہ دی نافرمانی اس کائنات دے اندر حسد کر کے کیتی گئی ہے. شیطان نے حسد کیتا سی سیدنا آدم علیہ السلام نال. اللہ نے سب کچھ دا برباد کر کے قیامت تک واسطے لعین بنا دیتا. اور اس زمین تے بھی جڑا سب تو پہلا گناہ کیتا گئے، جڑا سب تو پہلا فتنہ برپا ہوئے، او چوری یا شراب پی کے نہیں ہویا، وہ حسد کر کے ہوئے. قابیل نے اپنے بھرا حابیل نو قتل کیتا. کیوں کیتا؟ کیونکہ حسد دی وجہ تو کیتا. مانا یہ سمجھ آیا حسد اللہ علیہ تعلق بھی تڑوا دیندہ ہے، حسد بھراواں تے رشتہ داراں علیہ تعلق بھی تڑوا دیندہ ہے. اللہ تو دعا کرداں اللہ اساں سارے انو حسد دی بیماری تو محفوظ فرمائے. اللہ بھائی مزمل صاحب اور مولانا بدر نصیر سلفی صاحب دیگر تمام احباب اللہ سب دیاں محبتاں قبول فرمائے.